جی السلام علیکم میری طرفوں ساریاں بھیناں بھراواں نوں، ساریاں دوستاں نوں۔ اج اسی آئے آں ریٹر سپورٹ، اک چاکلیٹ اے جس دا ناں اے الفریڈ ریٹر۔ اس بندے دا ناں الفریڈ ریٹر، ایہنے اگوں اس the company دا ناں رکھیا اے ریٹر سپورٹ، سپورٹ آلیاں واسطے مطلب اے کہ۔ اور ایہہ 1912 تے شروع ہوئی اے، 1912 تے شروع ہوئی اے۔ تے ایہدے وچ کوالٹی تقریباً اوہی چلدی آ رہی، نویں جیہڑی کہ اوہناں نوں اچھی تے اچھی لگی، اچھی تے اچھی لگی اے۔ ایتھے اگے ہزاراں دے حساب تے بندے کم کردے سی، جس وقت اوہ دور سی۔ ایتھے کئی بندیاں نال، پرانے جیہڑے پنشن ہوئے نیں، اوہناں نال کئی واری گل بات ہوئی اے۔ اوہ کہندے نیں بھئی ایتھے بہت زیادہ بندے، سارے اس علاقے دے بندے کم کردے سی۔ تے ہن جیہڑا اے تہانوں اگے دسنے آں، ایہناں دی دکان اگے پہلاں اوتھے ہوندی سی، پہلاں ایہناں دی دکان کوئی وی نہیں ہوندی سی، صرف نارمل واسطے۔ ہن جیہڑی ایہناں نے اک میوزیم جیہا یا اوہناں دکان بنائی اے کہ جیہڑے بندے ٹورسٹ آون یا دوسرے ملکاں چوں، دوجیاں شہراں وچوں، جنہاں نوں کہ جیہڑے جرمنی لوک، جرمن دا ایہہ شہر اے والڈن بوخ، اوہ چاکلیٹ دے پچھے اوہدا لکھیا ہوندا اے، اوہدا ایڈریس تے اوہدا ناں۔ ایہدا زپ کوڈ اے 71111۔ اگوں اے اس گلی دا ناں اے ریٹر، آفٹر ریٹر سٹراسے۔ بہت اچھی اے۔ آؤ تہانوں اوہدی اج سیر کرانے آں۔ تے اج نالے مینوں ایہہ بہت زیادہ پسند اے، کیونکہ میں خود ایہنوں بہت زیادہ کھانا، اکثر جیہڑا آوی دا ایتھے۔ تے اج تہانوں وی ایہدی سیر کرانے آں۔ دوجے یورپ آلیاں نوں تے تقریباً پتہ ہونا اے، بہرحال کہ جرمنی آلیاں نوں زیادہ پتہ اے۔ آؤ تہانوں ایہدا وی سیر کرانے آں تے نالے تہانوں دسنے آں۔ ٹھیک اے، آؤ چلیے جی۔ اچھا، ایہہ ایہدی مین انٹری اے ایتھے، ایہہ جیہڑی، تے اندر ایہدی میوزیم ای اے۔ اندر ایہدا اک سینما بنے اے، اوہ ساری فلم دسدے نیں۔ اوہ ہر چند گھنٹیاں دے بعد بچیاں نوں یا سارے جیہڑے تسی لا کے اوہ تک سکدے او۔ آؤ تہانوں دسنے آں۔ ایہہ دیکھیا جے، ایہدا جیہڑا، ست سری اکال جی۔ ایہہ مین انٹری اے۔ ایہہ انٹری جان واسطے ایہہ بکسے نیں۔ اگر تہاڈے کول سامان کوئی ہے نا فالتو، جیہڑا بیگ یا کوئی ایہہ بکسا چھوٹا، اوہ ایہدے وچ رکھ سکدے او، کیونکہ جیہڑا اوہ اندر نہیں لے کے جا سکدے تسی۔ ہن تہانوں اتے دسنے آں جیہڑا کہ ایہناں دے میوزیم اے، ایہناں دے ایہہ سارا کوئی۔ ایہہ دسو جی ایہناں نوں، ایہہ دیکھو، ہاں جی، الفریڈ ریٹر سپورٹ جیہڑا ہے جی۔ ہاں جی۔ آؤ تہانوں اتے دسیے کس طرح بندے نیں تے کی کردے نیں ایہدا۔ اچھا، ایہہ جیہڑی اے، ایہہ بیج آئے نیں، ایہہ اوہناں نے لکھی اے نائجیریا، ساؤتھ امریکہ دے وچ، ایہہ نائجیریا آئی اے۔ ایہہ دسو جی ایہناں نوں، ایہہ کیہڑے کیہڑے ملک دی اوہناں نے ایہہ چیزاں خریدے نیں۔ ترکی دے وچ بہت زیادہ چیزاں آندیاں نیں۔ اسے طرح دوجے یورپ دے وچوں جیہڑیاں چیزاں آندیاں نیں، ایہہ درخت اوہناں دے، ایہہ بیج نیں جیہڑے، ایہہ زیادہ جیہڑے نیں، ایہہ لائیے ساؤتھ امریکہ دے وچ ایہناں دا، ایہہ نائجیریا دے وچ، ہاں جی، اور کولمبیا چ جیہڑے بہت زیادہ جیہڑے دوسریاں کنٹریاں دے وچ جیہڑے نیں، ایہہ ساؤتھ امریکہ دے وچ زیادہ ایہہ چیزاں ایہناں دیاں جیہڑیاں خریددے نیں یا اوہناں چ پائیاں جاندیاں نیں۔ جی، ایہہ دیکھیے، افریقہ دا، ایہہ اسے طرح اوہناں نے فلم لائی اے، سارا کوئی جیہڑا کہ ہوندا سی۔ آؤ تہانوں اگے دوجے پاسے دسنے آں اوہناں دیاں پرانیاں فوٹواں تے اوہ اوہناں نے کیہڑے کیہڑے بندے ایتھے کم کر رہے سی، جنہاں نے کیتا اے اوہناں نے۔ آؤ تہانوں اوس سائیڈ تے دسنے آں، ٹھیک اے، آؤ جی۔ ہاں جی، ایہہ جیہڑا اوہناں نے، جیہڑا اس بندے نے، الفریڈ ریٹر نے جیہڑا ایہہ ڈپلوما لیا سی 1910 وچ، جیہڑا کہ اوہنے ماسٹر کیتا سی چاکلیٹ دے وچ۔ ایہہ اوہدا کس ہے جیہڑا کہ پیسے لین والا ہے۔ ایہہ اس نے بک لکھی ہے وی کی کی مطلب ہے کہ کیہڑے چ کتنی چیز پیندی ہے تے کیہڑے چ کتنی چیز پیندی ہے۔ ایہہ جیہڑا اس نے ہے، اوہدے چ ایہہ گرم کردے سی اس نوں، پکا کے تے جیہڑا اس نے چیز بنائی۔ ایہہ جیہڑا رجسٹر ہے، ایہہ اوہناں دا حساب کتاب سی، کتنے گئے نیں، کتنے آئے نیں۔ ایہہ 1922 وچ، مطلب کہ ایسے طرح سارا جیہڑے اوہناں نے ہر روز the detail لکھی ہے کہ اج کتنے وکے نیں تے اج کتنے بنائے نیں تے کتنے چیز۔ تے ایہہ تھلے جیہڑے نیں، ایہہ ٹافیاں یا ہور جیہڑیاں چھوٹیاں چیزاں جیہڑیاں نیں، اوہ بنا کے، ایہہ ویکھیا، ایہہ اوہناں نے سپیشل لکھی ہوئی نیں کہ ٹافی اوہدا درک کر کے مطلب تے اوہ کڈھدے سی باہر۔ ہن تہانوں اوہ سائیڈ تے دسنے آں۔ ایہہ تکو 1930 تھی ورلڈ بک جیہڑا ہی ہے اوہ شروع ہوئی سی، جس بندے نے شروع کیتی، اس وقت اوہناں کولے 80 بندے سی کم کرن والے جی۔ اسے طرح ڈیٹیل وچ اگوں 30 وچ، 31 وچ جوں جوں ہوندے آ، اوہ اگوں جیہڑے جیہڑے بندے نے اس نے شروع کیتے۔ ایہہ بلڈنگ ایہناں دی جیہڑی ہے اوہ پرانی ہے۔ ایہہ چاکلیٹ، پہلا چاکلیٹ جیہڑا اوہناں دا، ایہہ اوہناں نے بنایا سی، ایہہ اوہدا ڈیزائن سی سارا۔ ایہہ پرانی بلڈنگ اوہناں دی ایہہ سی جی، ایہہ 1930 دے وچ جیہڑی آئی بالکل۔ ایہہ جیہڑے جیہڑے بندیاں نے کم کیتے نیں 1930 وچ، ایہہ گڈی اوہناں دی جیہڑی ہے، ایہہ پارکنگ جیہڑی اوہناں دے آئے سی، اوہناں the design بناندے سی جیہڑا اوہناں دا۔ ہاں جی، ایہہ ویکھیا جوں جوں ہر سال جیہڑا اوہ چینج کرن لگے نیں۔ ایہہ بندے جیہڑے نیں اوہ ایسے پنڈ یا نال والے پنڈاں چ ایتھے نزدیک نزدیک رہندے سی، جیہڑے کہ اوہناں نوں مشکل نہ ہووے ٹرین تے یا بساں تے آؤن واسطے۔ ایہہ ویکھیا 1947 وچ، ہیں جی، کیہڑے بندے نے اگوں شروع کیتا یا کیہڑے بندہ جیہڑا اس the master بنیا، 40، ہیں جی۔ ایہہ اوہناں نے اوہ 49 وچ ایہہ کیتا سی، 1940 وچ ایہہ ہویا سی۔ جیہڑے جیہڑے اوہناں نے اگوں 50 وچ ایہہ نواں ڈیزائن آ گیا سی۔ ایہہ دیکھیا، ایہہ لوک جیہڑے نیں بنا رہے نیں۔ ایہہ اگوں 50 وچ ایہہ سٹائل سی، فیر اگوں ایہہ 52 چ آ گیا، 55 چ آ گیا۔ ایہہ جیہڑی نویں نیں کہ ایہہ چیزاں اسی کردے ہوندے سی۔ ایہہ اسے طرح ہی ایہہ ساری بک اوہناں دی جی، جیہڑی جیہڑی تسی ایہدا کرنا ہے۔ ایہہ اک بندے ورکر جیہڑے نیں کم کر رہے نیں سارے جی۔ ہاں جی، اگوں ایہہ جیہڑا ہے، اس دا تسی جے سننا ہے، کرنا ہے، انگلش چ کرنا ہے یا تسی ایہدا جرمن چ کرنا ہے، اوہ تہانوں سارا ڈیٹیل دسے دی کی ہے یا کی نہیں۔ ایہہ دیکھیا 1960 دے وچ ایہہ بچیاں واسطے جیہڑا اوہناں نے ایہہ کیتا ہے جی۔ بچیاں دے تحفے تے سارے۔ ایہہ جوں جوں ہر سال جیہڑا ہے، 67 دے وچ ایہہ چیزاں شروع ہوئیاں نیں۔ اسے طرح ہی ایہہ جیہڑے نیں 1970 وچ ایہہ چیز آئی سی، فیر 71، 73 وچ، ہر سال جیہڑا ہے، ایہہ سال دا ایہناں دسو جی، ایہہ کیہڑی کیہڑی چیز جیہڑی نیں، ہاں جی، مطلب کہ چینج کردے رہے نیں۔ ایہہ ویکھیا، ایہناں دیاں نال فوٹواں وی ساریاں۔ ایہہ جیہڑے ایہناں دے منیجر سی یا ایہناں دے جیہڑے کرن کران والے۔ ایہہ فیر 1982، 83، 87 چ جیہڑے ایہہ 75 سال ہو گئے سی اس نوں۔ ہاں جی۔ ایہہ جیہڑا ایہہ شہر، ایہہ میں سارا پھر کے تے ایہہ جیہڑا شہر ایہناں دا جیہڑا اس وچ بڑا چھوٹا جیہا۔ ہاں جی، ایہہ دیکھیا ایہناں نے کٹ کے ایہناں نے لایا۔ اسے طرح ہی ایہہ جیہڑیاں چیزاں نیں، اوہناں سارا کجھ دسیا کہ تسی ایہدے وچ پڑھو جے کرو۔ جیہڑے بندے پلیز ایتھے ہن نیں، اک واری ضرور اس دی جیہڑی اوہ سیر کرو۔ 80 وچ، 85 وچ، 84، 87 چ ایہہ جیہڑا اوہ پیکنگ دی چینج کردے رہے۔ ہن جیہڑا نواں آیا، اوہ وی تہانوں دسنے کہ ہن نواں کس طرح دا آیا۔ ہاں جی۔ ایہہ 87، 88 سارے جیہڑے نیں، دسو جی۔ ہاں جی۔ ہن اگوں 2000 وچ ایہہ چیز آ گئی سی۔ ایہہ 2000 وچ ایہہ چیز آ گئی، 2001 وچ، اگوں 5 وچ، ایہہ 2006 وچ ایہہ اس وقت نویں چیز آئی سی۔ ہاں جی، ایہہ 2008 وچ۔ اگوں ہن 2011 وچ ایہہ چیز اوہناں نے شروع کیتی، 10 وچ، ایہہ 14، 16 تے 14 تے 16 تاڑی ایہہ 16 تڑی، 15 تڑی، ایہہ 19 تڑی، 2019 تڑی، ایہہ سارا جیہڑی ایہہ چیز ہیگی۔ ایہہ دیکھیا، اوہناں نے دسی کہ ایہدے چ کی اے۔ فیر تہانوں اک ہور چیز دسی اے کہ ایہہ پلیز جیہڑے بندے نوں نہیں پڑھ سکدے یا جیہڑا نہیں کر سکدے، اوہ ایہناں کول پچھ لیا کرو کہ ایہناں دے وچ کوئی چیزاں جیہڑیاں ہوندیاں نیں، اوہدے وچ الکوحل ہوندے، شراب ہوندی اے، یا کئیاں دے وچ ہوندا جیہڑا اوہ ایہناں دا اوہ غلط جانور دا، مطلب تھوڑا کو اوہناں نے ٹچ دتے ہوندا اے، بلکہ اوہناں نے لکھیا ہوندا پچھے۔ جیہڑا تاں پڑھ سکدا اے اوہ ٹھیک اے، جیہڑا نہیں پڑھ سکدا اوہ ایہناں نوں پچھ لوو کہ میں مسلمان ہاں، میں چیز کھا سکنا کہ نہیں۔ ایہہ دسدے نیں کہ تہاڈے واسطے ہے یا نہیں۔ جے ایہہ ویکھیا، اوہناں نے ایہہ سارا کجھ دسیا کہ کیہڑے کیہڑے بیج ایہدے وچ پیندے نیں جی۔ ایہہ کیہڑے کیہڑے ملکاں دے وچ نیں، افریقہ دے وچ نیں۔ ایہہ ویکھو، اوہناں نے سارے ایہہ فوٹوآں دسیاں نیں۔ ایہہ ویکھو، ہاں جی۔ جو جو کجھ وچ ہے نا، ایہہ سب کوئی اوہناں نے جیہڑا اوہ لکھ چھڑے۔ ایہہ پیندا اے، کیہڑے کیہڑے ملک وچوں پیندا اے۔ ایہہ کشمش اے، ایہہ بادام پیندے نیں ایہدے چ۔ ہاں جی۔ ڈفرنٹ جیہڑے نیں، ایہہ ہوندے۔ آؤ تہانوں اک جیہڑی اوہ سیلمن دسی اندر۔ ایہہ ویکھیا جی، اوہناں نے لکھیا فلم روم جیہڑا، ایہہ اک سینما اے۔ اوہ تہانوں ساری ہسٹری دسدی اے کہ کدوں شروع ہوئی، کتھوں کنے کنے کی کی کم کیتا، اوہ سارا اندر جیہڑا اس دا اوہناں نے دسیا تہانوں۔ مطلب کہ جیہڑے بندے کول ٹائم ہوندا، ڈفرنٹ ٹائماں دے وچ جیہڑا اوہ اس فلم نوں آن کردے نیں، شو جیہڑا ہوندا۔ ہاں جی۔ ایہہ دیکھیا، ایہہ جیہڑے بیج نیں، ایہدے چ تہانوں تسی انگلش وچ کرنا اے یا جرمن وچ کرنا اے تسی، یا چیکولر ماسٹر جیہڑا ریٹر سپورٹ دا کہندا، جیہڑا کہندا اے، ایہہ ماسٹر سی ایہدا۔ ہاں جی۔ فیر ایہہ جیہڑا، جی ہاں۔ ہاں جی۔ ایہہ کہ ایہہ سینما لگے ایہناں دا۔ ایہہ بعد وچ آن ہووے دی، مطلب کہ ہور گھنٹے ساڈی ہووے گی آن۔ تے ایہہ تہانوں ساری سٹوری دسن دے کہ ایہہ کی چیز اے۔ ایتھے بہن والی چیز اے، بہہ کے بندے دیکھ سکدے نیں کی کی ہے۔ ایہہ نال سپیکر لگے نیں۔ ایہہ بکس نیں ایہناں دے۔ ہاں جی۔ ایہہ جیہڑا تسی ایہہ کتھوں ایہہ جیہڑے کہندے کس طرح اسی پارکنگ بنانے آں تے کس طرح اس طرح۔ ہاں جی، بڑا وڈا رولا ایہہ لیندے نیں۔ ہاں جی، تے اوہدے درو کر کے اوہدا اپنا ناں تے لکھ کے تے اوہ جیہڑا کیتے نیں۔ ہاں جی۔ اچھا، ایہہ ہن اگے تہانوں اتے سارا دسیا اے، اوہ میوزیم دا یا ایہناں دا جیہڑا سارے پرانے کارڈ نیں۔ ہن ایہہ لکھیا اے، ایہہ شاپ جیہڑی کہ تسی جیہڑے بندے اتھوں سارا دیکھ ویکھ کے، ایہدی سٹوری سن کے، فلم تک کے، تے ہن ایہہ شاپ دے وچ جیہڑا آؤ، جیہڑے تہانوں لینے۔ تے ساڈا اکثر لوک آؤندے نیں، ساڈا کزن پچھلے دن چ آیا سی ایتھے، اوہنوں لے کے آیا۔ اوہ حیران ہویا کہ اتنی سستی اور جیہڑی کوالٹی ایتھے ہے یا سارے مارکے ایتھے ہے نیں، اوہ دوسرے ملکاں چ ساریاں چ نہیں ہے۔ کیونکہ ایتھے تے بندی اے، ظاہر اے ایتھے تے ہر چیز ہونی اے۔ تے اوتھے مہنگی اے، ڈبل، مطلب اے کہ ایدھروں ڈبل اے اوہ قیمت اس دی، ڈبل نالوں وی زیادہ تسی کہہ سکدے او۔ سانوں ایہہ مہنگی لگدی یار، اتنی مہنگی ہو گئی، کیونکہ سستی تکنے۔ تے اوہ کہندا، بھائی، تسی جتنی ہووے سانوں دوو تسی۔ پر ایتھے جیہڑا بندہ جائے اوہ ٹھیک اے۔ دوسرے ملکاں چ مہنگی اے بنسبت اس دے نالوں۔ آؤ تہانوں ایہہ دسنے آں۔ ایہہ تہاڈی انٹری ہو گئی۔ ایہہ اج اوہناں نے سپیشل لائے آ۔ ایہہ ٹوکری لے لو تسی شاپنگ واسطے۔ ہاں جی۔ ایہہ مارو جی ایہناں نوں، اج ایہناں دا کوئی سپیشل ہے جی۔ چلو اسی وی اسے بہانے اج آ گئے۔ مائی بابل نگر۔ ایہہ جیہڑی چیز اے نا، ایہہ ایہناں نے بنائی اے صرف کجھ چند دناں، چند ہفتیاں واسطے۔ ایہدے سٹرابیری اے تے دہی اے۔ ایہہ دیکھیا جی، ایہدے وچ ایہہ لانگ ٹائم واسطے نہیں ہے وی، ایہناں نے ایہہ گرمی واسطے یا کجھ مہینے دو واسطے ویکھے۔ ایہہ تسی ویکھے نا، سٹرابیری تے دہی، دودھ جیہڑا اے، اس دی ایہہ چیز بنی اے۔ ایہہ تھوڑے دیہاڑیاں واسطے ہن لائی اے، سارے بندے ایتھے آ جاندے نیں۔ جیہڑی اے اوہناں نے ایہہ دودھ دی، دودھ جیہڑا ساڈا گجراں دا، اوہدی بندی جے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ اسے طرح ہی جیہڑا اوہ گری کھوپے والی جیہڑی اے، ہیں جی؟ ہاں جی، ایہہ اوہ چیزاں نیں جیہڑیاں تہانوں ساریاں، آ جاؤ تسی اگے۔ ہیں جی؟ ایہہ لالے ہوری لگے نیں، ایہہ کھوہندے نیں، پر لالے ہوری تے بڑے خوش ہوندے نیں بھئی ایہنوں اسی جرمنی بھیجنا اے جی۔ ایسے طرح ہی ایہہ جیہڑی چیز اے، ایہہ نویں چیز ایہناں نے کیتی، کوئی چند سال ہو گئے نیں۔ ویکھیا، وڈی اگر تسی چیز نئیں، ایہہ ہر دے وچ ہے، کیک والی ہے۔ ایہہ ساری جیہڑی اے تسی کہ ایہہ کیہڑی تسی لینی اے۔ اس دے پچھے ایہہ جیہڑا لکھیا اے نا، ایہہ سارا کجھ لکھیا ہوندا اے کہ تسی کی کی کھانا۔ جیہڑے بندے پڑھ سکدے نیں، اوہ تسی پڑھ کے پلیز لویا کرو کہ کوئی جے کئیاں دے وچ شراب دا اوہ دتے اے، کئیاں دے وچ دوجا میٹ the, گوشت دا دتے اے۔ ایہہ دیکھیا، اوہناں نے اس گل تے رکھی اے کہ ایہدے وچ کئیاں جگہاں دے وچ جیہڑا اے اوہ شراب ہے ایہدے چ۔ تے پلیز تسی جیہڑا وی بندہ لوے، اوہ پڑھ کے لوے اس نوں، بہتر وی اوہی اے۔ آ جاؤ، تہانوں اگے دسنے آں۔ ایہناں دی اک تے ڈیٹ لانگ ٹائم تہاڈی نئیں ہوندی ہے وی۔ دوسرا، ایہناں نے پیکٹ اوہ نویں بنائے نیں کہ بچیاں واسطے وڈے پیکٹ کھولن نالوں چھوٹے چھوٹے کھول کے تسی بچیاں نوں ایہہ دے سکدے ہو تسی۔ ایدھر آؤ، تہانوں وڈے پیکٹ وی دسنے آں۔ ایہہ دیکھیا، ایہدی قیمت تے لکھی اے 1 کلو دا، ایہہ ویکھیا جی، 8 یورو 99 سینٹ دا ایہہ پیکٹ اے جے تسی دوستاں نوں، رشتے داراں نوں تحفے طور تے دینا۔ ہر قسم دا جیہڑا اوہ ویکھیا، ایہدے وچ ایہہ ہے چیز۔ ایہہ جیہڑی اے نا، ایہہ پرائس ویکھیا، اس دی ادھی قیمت لکھی نیں 6.69 دی۔ اوہدے چ ایہہ جیہڑی چیز اے نا، ایہدے وچ کوئی تھوڑی باہلی خرابی، کوئی ٹٹ گئی اے، ایہدا کنارا ختم نئیں صحیح بنیا، کوئی ہور، اوہ ایہناں سستی کر کے، چلو جیہڑے بندے اپنے کھان واسطے جیہڑے نیں، اوہ تسی لے جا سکدے ہو۔ ایہہ ویکھیا، ایہہ اوہ علیحدہ کیتی نیں ساری جیہڑی اے۔ اسے طرح ہی ایہہ جیہڑے چھوٹے پیکٹ نیں، ایہہ ہی بچیاں واسطے، پر ایہناں دے وچ جیہڑا نا اوہ ڈفرنٹ نیں، ساری صحیح نئیں ہے وی، کئیاں دے وچ جیہڑی اے اوہ شراب اے، تے تسی پلیز پڑھ کے تے لویا کرو۔ اسے طرح ہی جیہدی وڈی فیملی اے، ہیں جی، ایہہ ویکھیا وڈا پیکٹ اے، دیکھو جی، ہیں جی، ایہہ ہر قسم دا اوہدے وچ اوہناں نے چاکلیٹ پائے اے۔ دودھ والا، باداماں والا جیہڑا اوہ سٹرابیری والا، ہیں جی۔ ہاں، ایہہ دیکھیا جی، ایہہ سارا اوہناں نے پایا۔ اس دی قیمت اوہناں نے لکھی اے، ایہہ 20 یورو، 2 کلو دا پیکٹ، ٹھیک اے جی۔ اوہناں نے 2 کلو دا 20 یورو دا۔ اسے طرح ہی اے، ایہہ وی اوہی چیز اے۔ ہاں جی۔ ایہہ سارے ہی اوہ نیں، بڑا ڈفرنٹ نیں، کچھ وچ کوئی اے، کچھ وچ کوئی اے۔ ایہہ دیکھیں بکسا، ایہہ جیہڑا چیز ایہناں نے چیز بنائی اے۔ ہاں جی۔ جی ہاں۔ آؤ ہن تہانوں آہستہ آہستہ باہر دوسرے پاسے لے کے جانے آں تہانوں۔ ہاں جی۔ جی، جی۔ ایہہ جیہڑی اے چاکلیٹ، ایہہ اوہناں نے نویں چیز تیار کیتی اے، ایہہ ٹیسٹ واسطے۔ ایہہ ویکھیا اتے اوہناں نے لکھی اے، اوہدی قیمت ایہہ لکھی اے وی ایہہ کتنے بندے خریددے نیں اس نوں۔ اگر ایہہ بندے نے ٹیسٹ کیتی ٹھیک اے، تے فیر اس نوں ایہہ چیز نویں لیاون دے مارکیٹ دے وچ۔ فی الحال کدھرے وی نئیں، فی الحال ایہناں نے صرف ایہہ اپنی دکان واسطے ایہہ چیز ایہناں نے شروع کیتی اے جی۔ ہاں جی۔ ایہہ چاکلیٹ جیہڑا اے، ایہہ ویکھیا لکھی اے نویں، ایہہ نواں جیہڑا اے، ایہہ ایہناں نے اس دفعہ جیہڑا سردیاں چ نویں چیز آئی اے۔ ایہہ ویکھیا ایہناں دا، ایہہ دسو جی پرائس ایہناں دی 99 سینٹ دی جیہڑی اے، کہ اس چیز نوں بندے کتنے خریددے نیں۔ ٹھیک اے جی، ایتھے آ جائیے تے دل ہوندا اے سارا کجھ چک کے لے جائیے۔ بہرحال، ایہہ سارے ٹھیک وی نئیں۔ اس دی اک ایہہ چیز اے کہ لوک جتنا وی کم کردے نیں، محنت نال اور ایمانداری نال کردے نیں۔ کوئی ملاوٹ نئیں ہوندی، شارٹ کٹ نئیں ماردے ہین۔ کہ اساں لوک جیہڑے ہونے آں زیادہ، جیہڑے ساڈے، اسیں لوک اوہ شارٹ کٹ وچ کرنے آں کہ اسیں جلدی امیر ہو جائیے۔ ایہہ معیار بناندے نیں کہ ساڈا معیار کتنا کو بندا اے۔ اسے طرح ای ایہہ جیہڑے نیں، ایہہ بنے نیں۔ جا، ایہہ اوہناں نے کٹ کے رکھی اے۔ جا۔ Danke schön. Danke. ایہہ ٹیسٹ واسطے اوہناں رکھی اے کہ جیہڑے کہ بندے نے ٹیسٹ کرنی اے اگوں جیہڑا کس طرح دا کھانا اے۔ تاں ایہہ دوسرے ملکاں جیہڑا ایہناں نے چیز بنائی اے نا، یا جتھوں خریددے نیں، ایہہ اوہ اوہناں دی ویڈیو چلائی نیں۔ ایہہ چیزاں اسیں وچ پانے آں تے ایہہ چیز ہوندی اے۔ ویکھیا، تھلے ایہہ ایہناں بیجاں دا جیہڑا بندا اے، ویکھیا فوٹو تے ساری اوہناں نے بتائی اے۔ ایہہ جیہڑی چیز اے، اگوں ایہہ بچیاں واسطے جیہڑا اوہناں نے رکھیا اے کہ جیہڑے بچے آؤندے نیں تے اس دا ایہہ، ہاں جی، اور بہت زیادہ بندے خرید کے جاندے نیں اپنے بچیاں واسطے تحفے طور تے۔ جی، ہاں جی۔ اسے طرح ای ایہہ بیگ اے۔ ایہہ جیہڑی اے، ایہہ نالے اوہناں دی اک مشہوری واسطے اے، نالے جیہڑا اندر والے پاسے لگے اے نا کہ گرمی زیادہ ہووے تے ایہہ خراب نہیں ہوندا ایہہ وی چاکلیٹ جیہڑا، کیونکہ جے گرمی ہووے، سردی ہووے، مطلب اے کہ ایہہ اوسے طرح دا اوسے طرح ای رہندا اے۔ اسے طرح ای ایہہ اگے اوہناں نے اپنی اک ڈائری بنائی اے۔ ہاں جی، نالے اوہ وک جاندی، نالے ایہناں دی مہر لگی اے تے ٹھیک اے، ایہناں واسطے وی بہترین اے سارا کجھ ایہہ چیز۔ اسے طرح ای ایہہ بچیاں واسطے ایہناں نے، ایہہ دیکھیا، مطلب کہ جیہڑے بندے فیملیاں والے آؤندے نیں یا جیہڑے بندے آؤندے نیں، اوہ اپنا جیہڑا اوہ کسے نہ کسے واسطے تحفہ لے جان۔ جا۔ ایہہ دیکھیا، اوہناں نے سپیشل چیز بنائی کہ ایہدے وچ لا لو کہ ہر روز یا دوسرے دن جیہڑا بچہ تہاڈا ایہہ چھوٹا چاکلیٹ جیہڑا نا، ایہہ ویکھیا، ایہہ کڈھ کے وچ کھا لوے۔ ہاں جی، وڈا تہانوں ایہہ جیہڑا اے، ایہہ کھول کے خراب نہ ہووے یا تسی اوہ بچے دا دل ہوندا میں سارا ای کھا لواں، اس گلے اوہناں نے ایہہ چھوٹے، ایہہ دیکھیا، ایہہ جیہڑے، ہاں جی، ایہہ چھوٹے اوہناں نے بنائے نیں اس گلے کہ جیہڑا اوہ بچے نے چھوٹا بنا لوے۔ ہاں جی، کئی باتاں نیں جی۔ یا۔ ایہہ دکھاؤ جی ایہناں نوں، ایہہ اوہناں سپیشل بچیاں واسطے رکھے کہ بچے روز دا اک کڈھ کے کھا لین۔ تے چلو جی، آؤ ہن پیسے دیئیے کاسے تے، ہاں جی۔ نالے فیر تہانوں دسیے کہ اسیں باہر کافی شاپ پینے چل کے، تے ایہہ بک جیہڑی اے اوہدے چ ایہہ سارا کوئی اوہناں نے، ہاں جی، ایہہ بک جیہڑی اے کتھوں ٹری، کی ہویا، ایہہ ساری اے۔ ہن ایہہ نویں چیز اوہناں نے کڈھ کے تے باہر رکھی اے۔ تے جیہڑے بندے نیں پڑھنا چاہندے نیں یا جیہڑے بندے انٹرسٹ رکھدے چاہندے نیں کہ اوہ جیہڑا اوہ اس نوں تکن کرن اس دا۔ تے ہو گیا سارا کوئی۔ ایہہ دکان تہانوں ساری دکھائی اے تے ہن اسیں شاپنگ وی کر لئی اے۔ ہن تہانوں آؤ دسو، جیہڑے بندے ایتھوں شاپنگ کر کے جاندے نیں، اوہ اگوں جیہڑا اے اوہ کافی شاپ وی باہر بہہ کے پیندے نیں۔ ایہناں دا ریسٹورنٹ بنے اے، کافی بار بنی اے کہ بہہ کے ریسٹ کرو تے کافی پیو۔ آ جاؤ جی۔ ایہہ شاپنگ کر کے ایہہ ساری بلڈنگ دے وچوں ویکھیا اتے بندے۔ ہن ایہہ اسیں چلدے آں۔ ایہہ کافی اے، موسم بہت اچھا اے۔ بندے جیہڑے آؤندے نیں سیر واسطے، اوہناں واسطے ریسٹورنٹ اے، کافی اے۔ سارے بندے ویکھے بہہ کے انجوائے کر رہے نیں۔ مشین گھاہ کٹن واسطے لگی اے۔ ایہہ دسو جی ایہناں نوں۔ ہاں جی۔ پھل نیں۔ ایہہ بس جیہڑی آئی اے، دوسرے ملک وچوں آئی اے۔ ایہہ میرے خیال کہ 12 گھنٹیاں دا سفر کر کے تے آئی اے، صرف ٹرانسپورٹ تک۔ ہاں جی، اوہ بندے کردے نیں، بس کر لیندے نیں تے ٹھیک اے، ایہہ ایہناں نے دو دیہاڑیاں واسطے رات رہن تے کسے ہوٹل دے وچ، تے بس جیہڑی اے، ایہہ ساری بساں دی اے۔ اج تے ویک اینڈ اے، دوسرے دناں چ جیہڑا اے اوتھے پارک ای نہیں ملدی اے وی۔ ٹھیک اے، میری ایہہ دعا اے کہ اللہ کرے تساں وی کوئی جیہا جیہڑا وی کاروبار بندہ کردا اے، ایمانداری نال کرو، ٹائم لگے دا، اور انشاءاللہ اللہ تعالیٰ برکت پاؤن دے۔ کجھ وی نہیں، کوئی بندہ نہیں دیکھ رہیا، خدا دیکھ رہیا۔ تے خدا دی رضا واسطے کرو۔ تے جیہڑے لوکاں نوں اچھی لگی، پلیز اوہ شیئر وی کریو تے مینوں جیہڑا اوہ اس دا سبسکرائب وی کریو۔ تے جیہڑا مینوں دسیو کہ واقعی ٹھیک اے، اگر ٹھیک لگی تے اچھی لگی، انشاءاللہ اسی اگوں وی بناواں گے۔ ڈفرنٹ بہت زیادہ چیزاں نیں تے کرن دے، ٹھیک اے۔ میری طرفوں لڑیا بولیا، کوئی غلطی ہوئی تے اس دی معافی چاہنا میری طرفوں۔ خدا حافظ، اللہ دے حوالے۔